اے وطن چھڑے دا پیا او دین بچاون کیتے میں کربل میں دا پیا سلام خیر ہووے اے وطن چھڑے دا پیا سلام خیر ہووے وچ کربل دے میں تیرے لیساں وچ کربل دے میں تیرے لیساں ہٹے کے بچے مدین بچے سا ہٹے کے بچے مدین بچے سا نہ جھک سا باطل کو میں وعدہ کرے دا پیا سلام خیر ہووے اے وطن چھڑے دا پیا سلام خیر ہووے حضرات کیسا وطن ہے آنکھو سبحان اللہ او کیسا وطن ہے مدینہ وطن ہاں حضرات جے کو ہفتہ مل دے یا مہینہ مل دے مدینہ پاک عمرے دینے دے جڑا مہینہ گزرے دے سارا مہینہ اتنے مدینہ پاک گزارے لیکن او بھی دھاڑ کرتے آدے کیا آدے وہ سرکار دے شہر دے ہاں میری کئی کونے بندہ راکھا مال دا ہووے دیکھے شام سویرے روزے کو پندھ اتنا نال دا ہووے وہ کرے خدمت مارے حق گزارے میرے ہووے اور اج ظفر مہینہ چ نہیں تھی دا کوئی ویزا سال دا ہووے حضرات او وطن جتھا حضرت امام علی مقام آپ جمعے پلے پروان چڑھے 60 سال جڑا مدینے پاک گزارے تے ول جلے وعدے دا ٹائم آیا تے ول آپ نے ذری گریز نہ فرمایا نانے جان کو سلام عرض کیتا نانا وچ کربل دے میں تیرے لیساں ہٹے کے بچے مدین بچے سا ہٹے کے بچے مدین بچے سا میں جھک سا باطل کو میں وعدہ کرے دا پیا سلام خیر ہووے دین اسلام کو میں پشتی دے سان اچھا سبحان اللہ دوستو جنس دیر دیوار دہان علی ہوئے اے راجدہ کھویج ونجے ان کو پشتی دیوین دیئے گارا بڑھا کے مٹی تے پانی ملا کے گارا بڑھی دے تے ان کو دیوین دیئے پشتی دیر دی دیوار پیٹھان دیئے امام علی مقام پہ فرمے دن نانا جان میں دین کو پشتی دے سان ذرا غور کرو 7 محرم کرو لاتے دا محرم تک پانی تہا بند گارا کیادہ پڑیا کہ حسین پاک نے کینے نانے جان کو تسلی دیتی نانا جان گھبری جو نا دین اسلام کو میں پشتی دے سان کہ خون مٹی دا میں گارا برے سان خون مٹی دا میں گارا برے سان
خیر ہوئے اے وطن چھڑے دا پیا سلام خیر ہوئے حضرات میں ہے کہنا حق تا ساری امت دا بندہ ہا جلے دین دے وچ کٹ وٹ تھیون پہ گئی قرآن جا حق دا جلے یزید ترونن پہ گا حق دا سارے مسلمانے دا بندہ ہا لیکن ابو بھی مقابلہ کرنا لے جڑے ہن او بھی کلمہ گو ہن چند ٹکے دے وکو ہن چند ٹکے دے اتے وک گئے آل رسول دے نال انہیں کو دین دے نال مقابلہ کی تو نے ذرا سوچو میرے دوستو آج جڑا منظر چلدا پہ او بھی دین دے نالی ہو منظر چلدا پہ دین والے دھکے پہ جڑے دین دے غدار او جڑے نا دین دے غدار او پہ پھر دے وجہ بڑے وہ سارے عہدے دار جڑے دین دے غدار ادو ہے سارے عہدے دار جڑے دین کو چاہن والے او قید و بند وچ بالکل بے عین ہی وہ منظر حق تا سارے کلمہ گودا بن گئے حضرات لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے اندہ حق بن گئے جلے دین دوتے وقت آوے مال بھی قربان کرے جان بھی قربان کرے اولاد بھی قربان کرے امام علی مقام نے سبق لیتا حضرات کئی اتے رون دے منہ کرتے آدھے سہیں تو شہزادے دی جنگ گئی ایک جیت گیا تے بیا ہر گیا حضرات ایک امینے کو جیو یادن انہیں کو یہ پتہ نہیں کہ امام علی مقام جنگ کرن دی واسطے کہنا گے ہن ارادہ جنگ کرن دا کہنا ہا اگر جنگ دا ارادہ ہوئے ہا تو آپ جرنیل نال میں ونہا کہ بہادر جنگ جوت فوجی نال میں ونہا نہ کہ آپ بستورات پردے دار یہ نا پردے دار وہ پردے دار جنہیں دے قرآن میں کرانے پڑھیں جنہیں دے واسطے قرآن بولے او پردے دار انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وہ پردے دار نال وہ بچے نال ہم اہل خانہ نال گھنٹے کو جنگ کران کہنی میں دا میدان کہنی میں دا حضرات کیا مسئلہ حضرات میرے دوستو جلٹا محرم دی رات ہے امام علی مقام آپ قرآن پاک دی تلاوت کرنے بیٹھیں قرآن تلاوت کرنے انہیں جو اونگ مبارک فرمائیے نے انہیں آنکھ جو بند کیتیے نے نظر آیا کہ شاہ دو سرات تشریف لائے ہیں حضور پاک نے زیارت کری ہے آپ کی ساری جماعت نبی دی نہ لئیے خیمہ حسین دے وچ آخو سارے نبی ہے سرکار بھی آپ کی اقتداء وچ سارے نبی ہے کہ حسین پاک کو دعا دیتوں نے میرے آقا نے کنڈ بھی تھپیے نواسری نے فرمایا نے میرا حسینہ کل دا دیئے جڑا گزرنے او تاڑے ہوتے وڈا کڑا امتحان ہونے میں دعا کرے گا اللہم آتل حسین صبرن اللہ میرے حسین کو صبر عطا فرماوی سارے نبی آمین آکھئے سرکار دعا دے کے واپس تھے آپ خیمے دے اندر اپنے وڈے بیٹے کو لخت جگر نور نظر حضرت سیدنا علی اکبر کو اٹھایا تے فرمایا اٹھی اکبر گھوٹ اذان سنا اٹھی اکبر گھوٹ اذان سنا فرمان دی خاطر سے احسان علی مہنہ میدہ احسان دی خاطر سے قرآن دے عامر وارث ہیں قرآن دی خاطر حضرات کے لیے موازنہ کیتے ہوئے
قرآن جیڑا سرکار دے قلب اطہر سینے دے اندر اترے آکو حسین پاک سینے دے اتے کھیلدا رہ گئے اے رب تہا حسن حسین پاک دا تے قرآن دا حضرت محترم یہ قرآن جیڑا سرکار دے سینے دے اندر قلب اطہر دے اترے حسین سینے دے اتے کھیلدا رہ گئے کہ فرمانے قرآن دے آمر وارث ہیں قرآن کی خاطر اے حیثیت فرمانے اٹھی وے اکبر تو بانگ سنا چا اٹھی وے اکبر تو بانگ سنا چا وہ بیتی خیمے ٹرتے دکھا جا وہ بیتی خیمے دے میں ٹرتے دکھا جا تو شکل محمد دی گئی میں قرض رہے دا پیا سلام اخیری ہوئے تو آپ کو بھی سلام ہوئے جو سبحان اللہ لے آدھے اچھا سبحان اللہ اچھا سخت سنی دا اٹھی کربل لے دا محرم دا دی تے سخت گرمی دا دی تو ساتھ ماشاءاللہ روحی اجرہ دو تے روحی دا تھامو پتہ ہے اگر روحی اگی تے ہے تھال مارو تھال جڑا ریت ہی ریتے حضرات گرم ریت دے ہوتے اگر کوئی پیروں رانا ٹھور کے دیکھے تے پتہ لگ دے تے جڑا سجدہ ریت تتی دے دے وے آکو سبحان اللہ او حسین سرے دے او حسین سرے دے میرا دوستہ سنو سخت سنی دا اٹھی کربل لے اور ریت تتی تے مارو تھلے بنجر زمین تے دانا میں تیرے لے دا پیا سلام خیری ہوئے اے وطن چھوڑے دا پیا سلام خیری ہوئے اگر توڑے کنے وقت دی گنجائش ہوئے تو ایک قصیدہ بھی ہے نال سنا